کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال۔ اور سجن متر پیارے اپنے احساس بارے کجھ دسنا نہیں چاہ رہے۔ اکثر ایہہ ہوندا اے کہ حالانکہ بڑا لائف دا جیہڑا ایہہ مومنٹ ہوندا اے، شاید بہت سارے لوک ایہنوں شیئر نہیں کرنا چاہندے، کیونکہ جدوں اپنے آپ وچ اوہ سمجھدے نیں کہ ساڈی اینی ہمت نہیں اے کہ اسیں ایہنوں کہہ پائیے یا نہ کہہ سکیے، تے اگر اوہ کہہ دین یا اوہناں کولوں سنیا جاوے تے شاید فیر اوہناں کول ایہہ وی ہمت نہیں ہوندی کہ اوہنوں شیئر کیتا جا سکے۔ لہٰذا اک میں سمجھنا کہ پتہ نہیں کیوں اوکڑ جیہی لگدی اے یا مشکل لگدی اے بہت سارے دوستاں نوں کہ اسیں ایہدا اظہار کیویں کراں گے۔ یا فیر ایہہ ہوندا اے کہ اوس تے تہانوں یقین نہیں آ رہیا ہوندا، لیکن ہو گیا اے، اس کر کے۔ اچھا، ایہہ بے یقینی دی جیہڑی کیفیت اے، اوس حوالے نال ایہی تے مزیدار ہوندی اے کہ اوہدا جو سرور اور جو اوہدا اک اپنا رنگ ہوندا اے، اوس ویلے اوہ نقش ہون والا ہوندا اے۔ سو میں چاہواں گا کہ چلو اوہ احساس یا اوہ تسیں فیلنگ اگر شیئر نہیں کر سکدے تے زندگی دے وچ کوئی، جیویں کل اسیں اک گل کیتی کہ کسے مومنٹ دی گل کیتی سی جو تہانوں اک یاد اکھاں میٹ کے تسیں کردے او، اوہدے نال ملدا جلدا ای اے۔ بیسکلی ایہہ جیہڑا احساس اے، اوہدے نال ملدا جلدا ای اے۔ اوہدی ایکسائٹمنٹ، اوہدا مزہ، اوہدا سرور جیہڑا اے، اوہ تسیں نہ صرف مطلب سمجھ سکدے او، بلکہ اوہنوں محسوس وی کردے او۔ اب پورا وجود اوہدا ہوندا اے اوس خیال دا، اوس احساس دا۔ اسے طرح ایہہ اک جیہڑا مومنٹ اے، میں سمجھنا کہ ایہدا وی اک پورا وجود اے۔ تسیں جدوں وی سوچ لوو، اپنے ذہن وچ لے آؤ، تے اوہدا اک اپنا ای رنگ ہوندا اے، اوہدا اک اپنا ای پورے دا پورا شکل، شباہت، ذہن دے وچ اوس دی اک اپنی خوشبو بن جاندی اے جو تہانوں مسرور کردی اے۔ تے کال کرنا چاہ رہے تے اوہ ضرور سانجھ پا سکدے نیں۔ میں کوئی کسوٹی نہیں رکھی، کوئی ایسا گنجھلدار سوال نہیں پچھیا، کوئی اس طرح دی گل نہیں کیتی کہ جیہڑی تہاڈی سوچ سمجھ توں باہر ہووے۔ لہٰذا تسیں ایہدے نال رلدا ملدا کوئی وی اپنا خیال جیہڑا اے، کوئی اپنی گل بات جیہڑی، اوہنوں شیئر کر سکدے او۔ سو بہت سارے ساڈے کول میسج وی آئے نیں تے میں چاہواں گا کہ نال نال اوہناں متر پیاریاں دا وی اسیں شکریہ ادا کریے جو فیس بک راہیں سانوں ایس ویلے سن رہے نیں جی۔ وعلیکم السلام، جی آر کھوکھر صاحب ساڈے نال نیں اور اوہناں نوں اسیں اپنے پروگرام وچ جی آیاں کہنے آں۔ اور جیہڑے دوست ساڈے نال سمجھدے نیں کہ اسیں ایہدے تے گل نہیں کر سکدے یا ایہہ تے ساڈا ٹاپک ساڈی سمجھ چ نہیں آ رہیا، تے اوہ وی آ کے گل کر سکدے نیں۔ لیکن میں اڈیک وچ آں، کیونکہ جدوں میں چاہ رہیا ہوندا کہ تہاڈے نال انٹریکشن ہووے، تہاڈے نال گل بات ہووے، تے فیر میرا مائنڈ ایہی ہوندا اے کہ اوہ گل تہاڈے نال کیتی جاوے جو تہاڈے کولوں میں پچھنا چاہ رہیا آں، یا تسیں اوہدے رلدی ملدی کوئی ہور وی گل ہو سکدی اے۔ اوہدے وچ تہانوں الجھن دی یا پریشان ہون دی تے کوئی ضرورت ای نہیں اے نا۔ تسیں آنا چاہ رہے او، گل کرنا چاہ رہے او، تے ضرور۔ ہاں، جیہدے نال ایہہ اس سوال نوں پوری طرح سمجھ گیا اے جو میں پچھ رہیا آں، اوس گل نوں پوری طرح اوہدے ادراک وچ اے، اوہدی سمجھ وچ اے، سرت وچ اے، سیاب وچ اے، تے اوہ آ کے گل کرے۔ اگر کسے دی سرت سیاب چ ایہہ گل نہیں آ رہی تے کوئی ضروری نہیں اے کہ اوہنے آ کے ایہی گل کرنی اے، کوئی ہور وی کر سکدا اے۔ تے اسیں اک رنگ سننے آں تے اوس توں بعد تہاڈے نال لانے آں گپ شپ۔ اک رنگ تمام دوستاں واسطے جو ایس ویلے اپنی محبت، اپنے پیار دے احساس دے وچ پوری طرح رچے ہوئے نیں۔